اے خوشیاں دا نہیں چن جڑ اے خوشیاں دا نہیں چن چڑے تے اے مامن مرد تے مائیاں ہوئی چل دے وچ خاتون دے چل پتراں دی لاشا میں لکھ رہی ہوں اے خوشیاں دا نہیں چن جڑیا تے اے مامن مرد تے مایا ہوئی چل دے وچ خاتون دے چل پترا دیا لاشا ہاتھ رکھیا پا کے سینی لاش پھرا دے جی میں لکھا اے خوشیاں دا چن جڑے تے اے مامل مرد تے مایا اوئی چن دے وچ خاتون دے چن پتراں دی لاشا ہاتھ دسیا پہ سینی لاش پھرا دے آئیے اتنا ایک اور بند بن لگا تھوڑی دیر جی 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 میں شہر اے خوشیاں لا جن جڑیا تے اے مامن مرد تے مایا اوئی جن دے وچ خاتون دے جگ پتراں دی لاشا ہاتھ رکھیا سین لاش پھرا آئیا تیری ملنگی کرے چن چڑیا پاک محرم دا تے ڈٹھا گھر وچ آل ابائے ہویا کی میرے منبر دی قسم پئی لک لک روندی
سن جڑیا پا محرم دا تے ڈٹھا گھر جال ابا اے او پئی لک لک روندے بیڑے وچ وہ حسنین دی ماں زہرا اے بی بی گل کیڑی کیتی اے لہوے سے بچ کر بل دے میری دے دل پا کے تو تا چڑ وجنا اے میری اندھیا رل وجنا اے جی میں نوکر ہاں تہاڈا جی میں نوکر ہاں تہاڈا مینوں کوئی جلدی نہیں میں لکھاں گا زندگی دا کوئی پتا نہیں ادا دارو رومن والے مومنو اسا کسا اے چن بس دے گھر اج ڈٹھا قسمت علی دے بچڑے دی جے اے چن صحرا اج ڈٹھا تے جڑے میرے مولا نے جل لٹائی کلا لائی لال بہلا لال دیال لال چھوٹے چھوٹے بال صدقے جاواں سیدا تو معافی مانگی ایک جملہ پڑھ لگا ادا دارو کڈا تے سید دی وسدے ہن ہائے ایو چن وسدے ویلے سیدا نے گھر کی بیٹھا جڑے ویلے چن چڑھے ہے نا دسا ہویا کیا ہے رسول خدا نے چن وچ میرے مولا چن سرکار علی نے چن ڈٹھا چن ویک رون لگ پین امام حسن نے چن ڈٹھا چن ویک رون لگ پین مینو اس پاک منبر دی قسم سارے رونن لیکن سارے تو زیادہ بی بی زہرا رونی ماں جو ہائی جڑے ویلے چن چڑھ جائے میری سین ہک جات بہن سنگی کہ ویلے بیڑے چ ٹر کے روندی اے کہ ویلے بی بی دیوار نال بد میری سین اڑتی ہے بد چن دے پاسے ویکھ روندی ہے بد بی بی اپنے حجرے جا کے روندی ہے کہہ کے ویلے رو کے آندی ہے کیوں چڑ پیا ہے ہائے او میں صدقے جاواں کیوں چڑ پیا ہے سرکار محمد مصطفی مسجد وچ آ گئے آن کے میرے مولا نے نماز شروع کی پچھا سرکار علی امام حسن امام حسین سارے صحابی کھڑ کے نماز پہ پڑھ دے جڑے بنے نماز ختم ہوئی رسول خدا مصلی پہ بیٹھ گئے سرکار علی سامنے آن کے بیٹھ گئے سجے کھبے حسین کول صحابی آن کے بیٹھ گئے کافی دیر سرکار محمد مصطفی ایویں خاموش بیٹھے رہے صحابی اد بن گئے مولا روز صدا سانو نماز دے بعد دینی درس دین دیو مولا آج درس نہیں دیونا فرمین جنا تسا سارے گھر اج ٹر جاؤ اج میں حسین دے نال ہی کلیا گل کرنی سارے مسلمان اپنے اپنے گھر اج ٹر گئے سرکار محمد مصطفی فرمین دی آو ولی اگر محسوس نہ کرے تو بھی حسن نو لے کے گھر ٹر وے